ہیر دے سوہرے پنڈ رنگ پور دیاں کڑیاں کھوہ تے پانی بھرن جاندیاں نیں تے اوتھے رانجھے جوگی نوں ویکھ کے آپو اپنے گھریں جا کے اوہدی تعریف کردیاں نیں۔ وارث شاہ دی زبانی جوگی دی تعریف سنو۔ کڑیاں ویکھ کے جوگی دی طرح ساری، گھریں ہسدیاں ہسدیاں آئیاں نیں۔ کڑیاں ویکھ کے جوگی دی طرح ساری، گھریں ہسدیاں ہسدیاں آئیاں نیں۔ مائے اک جوگی ساڈے نگر آیا، کنیں اوس نے مندراں پائیاں نیں۔ نہیں بولدا برا زبان وچوں، بھاویں بھچھیا ناہی او پائیاں نیں۔ ہتھ کھپری پھاوڑی موڈھیاں تے، گل سیہلیاں عجب بنائیاں نیں۔ ارڈامدا وانگ جلالیاں دے، جٹاں وانگ مداریاں چھائیاں نیں۔ نہ او منڈیا گودڑی نہ جنگم، نہ اداسیاں وچ ٹھہرائیاں نیں۔ پرم متیاں اکھیاں رنگ بھریاں، سدا گوڑھیاں لال سوائیاں نیں۔ خونی بانکیاں نشے دے نال بھریاں، نیناں کھیمیاں سان چڑھائیاں نیں۔ کدی سنگلی سٹ کے شگن واچے، کدی اوسیاں سواہ تے پائیاں نیں۔ اٹھے پہر الٰہ نوں یاد کردا، خیر اوس نوں پاؤندیاں مائیاں نیں۔ نشے باجھ بھاواں اوہدیاں متیاں نیں، مرگانیاں گلے بنائیاں نیں۔ جٹاں سونہدیاں چھیل اس جوگڑے نوں، جیویں چند دوالے گھٹاں آئیاں نیں۔ نہ او ماردا نہ کسے دے نال لڑدا، نہ او ماردا نہ کسے نال لڑدا، نیناں اوس دے چھیبراں لائیاں نیں۔ کوئی گرو پورا اس نوں آن ملیا، کن چھید کے مندراں پائیاں نیں۔ وارث شاہ چیلا بال ناتھ دا اے، جھوکاں پیم دیاں کسے نے لائیاں نیں۔ مشکل لفظاں دے معنی۔ بھچھیا، بھیک، خیرات۔ ارڑاؤنا، بلند آواز سے بھینسوں کی طرح بولنا، ڈکرانا۔ پرم متیاں، پریم کے نشہ میں مست۔ کھیمیاں، مخمور۔ سان، ایک قسم کا پتھر جس پر ہتھیار تیز کرتے ہیں۔ سان چڑھانا، ہتھیار کو تیز کرنا۔ سنگلی، چھوٹی زنجیر جسے پھینک کر نجومی فال نکالتے ہیں۔ کنگ، اکتارا، ایک ساز۔ شگن واچنا، فال نکالنا۔ اوسیاں پاؤنا، فال نکالنا۔ راکھ یا دھول پر لکیریں کھینچ کر کسی کے آنے یا نہ آنے کی فال نکالنا۔ ترجمہ۔ لڑکیاں جوگی کا انداز دیکھ کر ہنستی ہوئی گھروں کی طرف آئیں، کہنے لگیں، اے ماں، ہمارے نگر میں ایک جوگی آیا ہے جس نے کانوں میں مندریں پہن رکھی ہیں۔ اسے بھیک دیں یا نہ دیں، وہ زبان سے کسی کو برا نہیں کہتا۔ اس کے ہاتھ میں کھپری اور کندھوں پر پھاوڑی ہے، گلے میں عجیب و غریب قسم کی سیہلیاں ہیں۔ وہ جلالی فقیروں کی طرح چیخ کر بولتا ہے، مداریوں کی طرح اس کے چہرے پر جٹائیں چھائی ہوئی ہیں۔ وہ نہ تو مونڈیا ہے، نہ گودڑی اور نہ ہی جنگم فرقے کا فقیر۔ اسے اداسی فقیروں میں بھی شمار نہیں کیا جا سکتا۔ اس کی خونین بانکی مخمور آنکھیں اتنی تیز ہیں جیسے سان چڑھائی ہوئی ہوں۔ کبھی وہ سنگلی پھینک کر فال نکالنے لگتا ہے اور کبھی راکھ پر لکیریں کھینچنے لگتا ہے۔ کبھی اکتارا بجا کر کھڑا کھڑا رونے لگتا اور کبھی شنکھ اور ناد بجانے لگتا ہے۔ وہ وہ آٹھوں پہر خدا کو یاد کرتا ہے اور بڑی بوڑھیاں اسے بھیک دیتی ہیں۔ اس کی آنکھیں نشہ کے بغیر ہی نشیلی ہیں۔ اس نے گلے میں مرگانیاں پہن رکھی ہیں۔ اس خوبصورت جوگی کے سر پر لٹیں بہت بھلی معلوم ہوتی ہیں۔ ایسا لگتا ہے جیسے چاند کے گرد گھٹائیں چھائی ہوئی ہوں۔ وہ نہ کسی کو مارتا ہے اور نہ ہی کسی سے لڑتا ہے۔ اس کی آنکھوں میں برسات کی جھڑی لگی رہتی ہے۔ ایسا لگتا ہے اسے کوئی کامل گرو مل گیا ہے جس نے اس کے کان چھید کر ان میں مندریں پہنا دی ہیں۔ وارث شاہ بالناتھ کا چیلا ہے اور کسی پریمی نے اس کے دل میں ڈیرا ڈال رکھا ہے۔ ہیر کی نند گھر میں آ کر جوگی کا ذکر کرتی ہے۔ گھر آ ننان نے گل کیتی، ہیرے اک جوگی نواں آیا ای۔ گھر آ ننان نے گل کیتی، ہیرے اک جوگی نواں آیا ای۔ کنیں اوس دے درشنی مندراں نیں، گل ہینکلا عجب سہایا ای۔ پھرے ڈھونڈدا وچ حویلیاں دے، کوئی اوس نے لال گوایا ای۔ نالے گاوندا تے نالے رووندا اے، وڈا اوس نے رنگ مچایا ای۔ ہیرے کسے رجونس دا اوہ پتر، روپ تد تھیں دوم سوایا ای۔ وچ ترنجناں گاوندا پھرے بھوندا، انت اوس دا کسے نہ پایا ای۔ پھرے ویکھدا ووہٹیاں چھیل کڑیاں، من کسے تے نہیں بھرمایا ای۔ کائی آکھدی پیم دی چاٹ لگی، تاہیں اوس نے سیس منایا ای۔ کائی آکھدی کسے دے عشق پچھے، بندے لاہ کے کن پڑایا ای۔ کہن تخت ہزارے دا اے رانجھا، بالناتھ توں جوگ لیایا ای۔ وارث ایہہ فقیر تاں نہیں خالی، کسے کارنے دے اتے آیا ای۔ مشکل لفظاں دے معنے۔ ننان، نند، خاوند کی بہن۔ ہینکلا، ہیکل، گلے کا ایک زیور۔ رجونس، رج ونس، راج ونس، راجا کی نسل سے۔ شہزادہ، راجکمار۔ کارنے، کارن، مقصد، سبب، کرتوت۔ ترجمہ۔ ہیر کی نند نے گھر آ کر بات کی کہ اے بھاوج، ایک نیا جوگی وارد ہوا ہے۔ اس کے کانوں میں درشنی مندریں ہیں اور گلے میں ہیکل عجب بہار دے رہا ہے۔ وہ حویلیوں میں یوں ڈھونڈتا پھر رہا ہے جیسے اس نے کوئی لال گم کر دیا ہو۔ وہ گاتا بھی ہے اور روتا بھی ہے۔ اس نے عجب سماں باندھا ہوا ہے۔ اے ہیر، وہ کسی راجا کا بیٹا لگتا ہے۔ وہ تجھ سے بھی خوبصورت ہے۔ وہ ترنجنوں میں گاتا پھر رہا ہے۔ اس کے دل کا بھید کوئی نہیں جان سکا۔ وہ دلہنوں اور بانکی لڑکیوں کو دیکھتا پھر رہا ہے، لیکن اس کا دل کسی پر نہیں اٹکا۔ کوئی کہتی ہے کہ کسی کے عشق میں اس نے بندے اتار کر کان چھدوا لیے ہیں۔ کہتے ہیں کہ یہ تخت ہزارے کا رانجھا ہے، جس نے بالناتھ سے جوگ لیا ہے۔ وارث یہ بے وجہ فقیر نہیں بنا، ضرور کسی مقصد کے لیے یہاں آیا ہے۔